آگے بڑھنے سے پہلے ہمارے چینل کو سبسکرائب کر لیجئے۔ اللہ دے قرآن نال پیار کر، نبی دے اہل بیت دے اندر جناب علی المرتضیٰ شامل نے۔ جناب علی تو بعد جناب حسن رضی اللہ تعالی عنہ یہ بھی اہل بیت دے اندر شامل نے۔ انہاں دی بھی بڑی شان ہے، انہاں دا اتنا مقام ہے، آ تینوں سناواں۔ ایک دن نا میرے پاک پیغمبر جناب محمد درود شریف پڑھ لیا کرو۔ جمعے دے اندر درود شریف پڑھن دی کوئی ممانعت نہیں، ویسے بولنا، حرکتاں کرنیاں، ادھر ادھر دیکھنا یہ منع ہے۔ درود پڑھن دا کوئی ممانعت نہیں جے۔ جس وقت بھی میری زبان چوں یا میرے استاد محترم دی زبان چوں میرے پاک پیغمبر دا نام نکلے، اچھی آواز نہ درود پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آسمان تو جبرائیل آئے، آگے کہنے لگے محبوب سونے ہو، اللہ پاک آسمان تو بارشاں اتار دین اور مینوں حکم دے دین جبریل جا کے بارش دے قطرے گن کے آ۔ فرمایا مینوں اللہ نے اتنی طاقت دیتی، جبریل کہہ رہے جبریل میں ایک منٹ تو پہلے بارش دے قطرے گن کے اللہ نو دس سکدا، اللہ اتنے بارش دے قطرے نے، لیکن ایک تہاڈا امتی تہاڈی ذات تے جس وقت درود پاک پڑھدا ہے اللہ ان دے تے رحمت دا چھٹا ماردا ہے۔ سیدنا جبریل کہندے محبوبہ او قطرے میرے کول نہیں جے گنے جاندے، اس واسطے جدوں بھی مصطفیٰ دا نام آئے اچھی درود پڑھیا کرو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پاک پیغمبر اپنے گھر دے اندر بیٹھے نے، جناب سیدنا حسن پکڑ کے تے مصطفیٰ نے ران تے بٹھا لیا، لاتے بٹھا کے آقا فرماندے نے ہاذا ابنی سیدن، او لوگو اے میرا حسن پتر جڑا اے سید ہے، اے سردار جے، اے سردار ہے، قربان جاواں نبی دے یاراں کولوں۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آیا کر دینا بازار دے اندر، سیدنا حسن نو ویکھ کے تے نیچے بیٹھ جایا کر دینا، بازو کھول لین دے جناب حسن واسطے، بازو کھول کے جناب حسن نو سینے دے نال لگا لین دینا، آندے نے میرا سید آ گیا، میرا سردار آ گیا۔ صحابہ کہن لگے ابو ہریرہ عمر دے اندر تے تسی زیادہ ہو، عمر تہاڈی بہت زیادہ ہے، لیکن حسن واسطے اتنا احترام کیوں کر دے ہو؟ حضرت ابو ہریرہ فرماندے نے جن دا احترام میرے پاک پیغمبر کرن ابو ہریرہ کیوں نہ کرے؟ یہ اہل بیت ہے جنہ دی عزت میرے مصطفیٰ کرتے نے۔ جناب حسن رضی اللہ تعالی عنہ، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ عصر دی نماز پڑھ کے باہر نکلے تو دیکھیا جناب حسن رضی اللہ تعالی سامنے آئے۔ حضرت ابو بکر فرماندے نے علی پیاریو یہ تہاڈا جڑا بیٹا ہے نا دی شکل تہاڈے نال نہیں ملدی۔ حضرت علی فرمان لگے ابو بکر جی کندے نال ملدی ہے؟ فرمایا ان دی شکل ملدی ہے تے میرے پاک محمد دے نال ملدی ہے۔ یہ جناب حسن رضی اللہ تعالی عنہ نے جنہاں نو میرے مصطفیٰ نے فرمایا سی اے جنت دے نوجواناں دے سردار ہون گے، یہ جناب حسن رضی اللہ تعالی عنہ۔ جناب حسن تو بعد جناب حسین رضی اللہ تعالی عنہ جڑے اہل بیت دے اندر شامل نے۔